بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر ہے تے میرے نال موجود نیں اوکاڑہ توں حافظ نثار احمد قادری صاحب، جی آیاں نوں۔ تے میرے نال کھبے پاسے موجود نیں کوک پاکستان کوک دے آگو جناب رانا ناصر خان پنجابی صاحب۔ اوہناں دے نال موجود نیں کوک پاکستان کوک دے آگو جناب اسد پنجابی صاحب۔ جی آیاں نوں جناب اسد صاحب۔ اسد صاحب، اج دوجا پراگا ہے جی، پچھلے پراگے تسی نہیں سو آئے۔ پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب گولڑہ شریف۔ دنیا چ 7000 زباناں بولیاں جاندیاں نیں تے پنجابی دنیا دی پنجویں وڈی زبان ہے۔ پنجویں وڈی زبان ہے۔ تے پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا کلام جیہڑا ہے نا، اوہ بھرواں کلام ہے۔ اوہناں پنجابی دے حوالے نال بہت کم کیتا ہے۔ اوہناں دیاں 90% تقریراں جیہڑیاں نیں، اوہ پنجابی زبان وچ نیں تے اوہناں کئی واری پنجابی زبان دا ذکر، کئی واری ذکر کیتا ہے۔ میں پچھلے پراگے ذکر کر چکیا۔ گولڑہ شریف والے رحمۃ اللہ علیہ اس حوالے نال بہت اچھی طرح سمجھدے سن کہ دھرتی دی بولی کیہڑی، اور پنجابی جیہڑی زبان ہے، اوہ صرف پنجاب دی نہیں، ایہہ چواں صوبیاں چ بولن جان والی پاکستان دی سب توں وڈی زبان ہے۔ 80% لوکائی پنجابی بولدی ہے۔ آزاد کشمیر دی سب توں وڈی زبان پنجابی۔ لو جی، پیر صاحب نے جیہڑا کلام پڑھیا، اج اسی حمد توں آغاز کراں گے تے حمد بیان کردیاں پیر صاحب نے جیہڑا دسیا کہ رب دے سامنے جھکو، رب توں علاوہ کسے کول نہ ڈرو۔ نہ ڈرو۔ کہندے نیں، جیہڑے فقر دے رنگ وچ گئے رنگے، جھکدے سدا جگ دے پالن ہار اگے۔ یعنی جیہڑے فقیر درویش لوک نیں، اوہ صرف بادشاہاں دے اگے بالکل نہیں جھکدے، صرف جھکدے نیں تے رب دے اگے، پالن ہار دے اگے۔ جیہڑے فقر دے رنگ وچ گئے رنگے، جھکدے سدا جگ دے پالن ہار اگے۔ اکو وار اوہ یار دا نام لے کے دھرنا مار بہندے درِ یار اگے۔ ڈردے ہر ویلے رب دی ذات کولوں، متھا رکھدے اوہدی سرکار اگے۔ عزت کردے فقیراں تے عاجزاں دی، اٹھدے کدی نہ کسے سردار اگے۔ لو جی، پیر صاحب دے ایہناں شعراں دے وچ کی اوہ پالن ہار دا ذکر کر رہے نیں، یعنی رب العالمین دا ذکر کردے نیں، الحمدللہ رب العالمین۔ ساریاں خوبیاں کیہدے لئی نیں؟ ساریاں تعریفاں کیہدے لئی نیں؟ جیہڑا سارے جہاناں دا پالن ہار ہے۔ مالک دا ذکر کر رہے نیں جی کہ جیہڑے فقیر درویش، خود وی فقیر درویش سن، صوفی سن، کہہ رہے نیں، جیہڑے فقر دے رنگ وچ گئے رنگے، جھکدے سدا جگ دے پالن ہار اگے۔ اکو وار اوہ یار دا نام لے کے دھرنا مار بہندے درِ یار اگے۔ ڈردے ہر ویلے رب دی ذات کولوں، متھا رکھدے اوہدی سرکار اگے۔ یعنی اوہ دھرنا مار کے رب دے دربار دے اگے بہہ جاندے نیں کہ ربا، جو دینا ہے، توں ہی دینا ہے۔ اسی کسے سردار، وزیر، مشیر تے کسے بادشاہ دے دربار دا دروازہ نہیں کھٹکھٹانا۔ تے عزت کردے فقیراں تے عاجزاں دی۔ جی۔ تے اٹھدے کدی نہ کسے سردار اگے۔ مطلب ایہہ وے کہ فقیر تے عاجز، غریب غربا دی حاجت روائی کردے نیں، اوہناں دی حاجتاں پوریاں کردے نیں۔ اس لئی کسے دا ناں خواجہ غریب نواز ہے، کسے دا ناں گنج بخش ہے، چاہے اوہ فرید الدین شکر گنج ہون، بابا فرید الدین شکر گنج سرکار رحمۃ اللہ علیہ، جنہاں دے بارے چ کہیا سی وارث شاہ ہوراں نے، شکر گنج نے آن مقام کیتا، دکھ درد پنجاب دا دور ہے جی، دکھ درد پنجاب دا دور ہے جی۔ تے بھاویں اوہ داتا صاحب ہون، تے توں ابن علی پنج تن دی کلی، داتا ہجویری تینوں لکھاں نے سلام، علی ہجویری تینوں لکھاں نے سلام۔ تے مطلب ایہہ وے کہ ایہہ سارے بزرگ، خواجہ غریب نواز ہون، حضرت پیرانِ پیر شاہ عبدالقادر جیلانی ہون، ایہہ سارے فقیر نیں، ایہہ رب دے دربار دے اگے جھکدے نیں، کسے سردار، کسے بادشاہ کولوں نہیں ڈردے۔ تے ایہہ بیان کیتا ہے کہ جیہڑے فقر دے رنگ وچ گئے رنگے، جھکدے سدا جگ دے پالن ہار اگے، اکو وار اوہ یار دا نام لے کے دھرنا مار بہندے درِ یار اگے۔ تے لو جی، ہن میں اس پنجابی بیٹھک دی گل بات نوں اگانہہ ودھاواں گا۔ لکھدے نیں پیر سید نصیر الدین نصیر گولڑہ شریف والے رحمۃ اللہ علیہ، اوہدی دل نوں تانگھ بتھیری اے، جیہدی ازلوں شان اچیری اے۔ ربا، وصل دے وچ کی دیری اے، اج سک متراں دی ودھیری اے۔ کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ چنگیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے۔ اج نیناں لائیاں کیوں جھڑیاں؟ فرقت دی رات لمبیری اے، جُلی غم دی لال ہنیری اے۔ کی رحمت دے وچ دیری اے، اج سک متراں دی ودھیری اے۔ کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جڑیاں۔ میں اپنے سنن والے تے ویکھن والے سیوا چ عرض کراں گا کہ پہلے میں سارا کلام روانی نال پڑھاں گا، اس توں بعد دوسرے جیہڑا ساڈا حصہ ہے نا، اوہدے وچ اسیں ایہدی شرح بیان کراں گے۔ اوہدی دل نوں تانگھ بتھیری اے، جیہدی ازلوں شان اچیری اے۔ اوہدے ہتھ مہار زمانی اے، اوہدی دو جگ تے سلطانی اے۔ ایتھے گم عقل انسانی اے، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکے لاٹ نورانی۔ لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی۔ اکھ مستانی اے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ ہن مد بھریاں، چٹے دند موتی دیاں ہن لڑیاں۔ ایہنوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان۔ برہان آکھاں، یا اکھیاں دا قرآن آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جانِ جہان۔ کہ جانِ جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تھی شاناں سب بنیاں۔ سبحان اللہ۔ تے فیر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے چلن پھرن دا ذکر کر رہے نیں تے کہندے نیں، قامت موزوں تے ٹور حسیں، مازاغ نظر والشمس جبیں۔ واہ۔ جنہوں ویکھیا آوے رب تے یقین، ایہہ صورت ہے بے صورت تھیں، بے صورت ظاہر صورت تھیں، بے رنگ دسے اس مورت تھیں، وچ وحدت پھٹیاں جد گھڑیاں۔ ہے رنگ اس دا بے رنگ نما، دسے صورت راہ بے صورت دا، توبہ راہ کی عین حقیقت دا، پر کم نہیں بے سوجت دا، کوئی ورلیاں موتی لے تریاں۔ ایہدے حسن دا پرتو شمس و قمر، ایہدے متوالے بو بکر و عمر، ایہدے متوالے بو بکر و عمر۔ بو بکر و عمر۔ ایہا رکھسی لاج لحد اندر، ایہا صورت شالا پیش نظر، رہے وقت نزع تے روز حشر، وچ قبر تے پل تھیں ہوسی گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ تے فیر لکھدے نیں، ستے باغ اکھیاں دے جگاؤ ڈھولن، مکھ عاشقاں نوں دکھلاؤ ڈھولن، پھیرا رحمت دا پاؤ ڈھولن، حجرے تھیں مسجد آؤ ڈھولن، اوہدی ذات دے کارن سارے سکن، دو جگ اکھیاں راہ دا فرش کرن، سب انس و ملک حوراں پریاں۔ ستے بھاگ اکھیں دے جگاؤ ڈھولن، مکھ عاشقاں نوں دکھلاؤ ڈھولن، پھیرا رحمت دا پاؤ ڈھولن، حجرے تھیں مسجد آؤ ڈھولن، نوری ذات دے کارن سارے سکن، دو جگ اکھیاں راہ دا فرش کرن، سب انس و ملک حوراں پریاں۔ روضہ رسول صلی اللہ علیہ وسلم دی جالیاں دا ذکر کر رہے نیں تے کہندے نیں، انہاں جالیاں دے ول آندیاں تے، انہاں مڑ مڑ جھاتیاں پاندیاں تے، انہاں جھڑکاں ماراں کھاندیاں تے، انہاں سکدیاں تے کرلاندیاں تے، لکھ واری صدقے جاندیاں تے، انہاں بردیاں مفت وکاندیاں تے، شالا وت آون اوہ گھڑیاں۔ کی جن و بشر کی شاہ و گدا، ڈٹھی جس وی نصیر و شان خدا۔ اڈے ہوش تے منہوں بول اٹھیا، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک، کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ گستاخ اکھیں کتھے جا اڑیاں، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ ہن اسیں ایہدی شرح پیش کراں گے۔ کہندے نیں، اوہدی دل نوں تانگھ بتھیری اے، جیہدی ازلوں شان اچیری اے، ربا وصل دے وچ کی دیری اے، اج سک متراں دی ودھیری اے۔ کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جڑیاں۔ دیکھو جی، زیارت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی خواہش ہر مسلمان دی خواہش ہے۔ ہر مسلمان ایہہ چاہندا ہے کہ اوہنوں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہوئے۔ تے ایہہ جیہڑے شعر نیں، ایہہ زیارت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال نیں کہ اوہ دل دے اندر جیہڑی تانگھ ہے، اس بارے ذکر کر رہے نیں۔ اوہ جیہڑی شدید خواہش ہے کہ اج سک متراں دی ودھیری ہے، یعنی بہت زیادہ خواہش ہے۔ اوہدی دل نوں تانگھ بتھیری ہے، جیہدی ازلوں شان اچیری ہے۔ یعنی اللہ نے انہاں دا ذکر شروع توں ہی ہمیش تک بلند کر دتا ہے۔ ورفعنا لک ذکرک۔ فرقت دی رات لمبیری اے، جلی غم دی لال ہنیری اے۔ اچھا، فرقت آہندے نیں جدائی نوں۔ اپنے جیہڑا نا وصال دی خواہش رکھ رہے نیں، جی۔ تے ہجر دا ذکر کر رہے نیں۔ تے کہندے نیں، یا اللہ، فرقت دی رات لمی تے جلی غم دی۔ ویکھو، جلی، بسترا، ایہہ پنجابی دی خاص زبان اے۔ سامعین و ناظرین دے سامنے اوہ کلام پیش کر رہے نیں، اپنے وسیب دے وچوں لفظ چن کے بیان کر رہے نیں۔ فرقت دی رات لمبیری اے، جلی غم دی لال ہنیری اے، کی رحمت دے وچ دیری اے، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، اج نیناں لائیاں کیوں جھڑیاں۔ یعنی اوہ جیہڑا فرقت دے جیہڑے لمحات نیں، اوہدے وچ جیہڑے اتھرو نکل رہے نیں اکھاں توں، اوہدا بہت خوبصورت تے اعلیٰ بیان کر رہے نیں۔ تے فیر شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کر رہے نیں، کیونکہ اللہ دے نبی نوں دو جگ دی سلطانیت عطا کر دتی گئی۔ جی۔ ایتھے وی تے اوتھے وی۔ اوتھے وی۔ اور قیامت والے دیہاڑے وی شفاعت دا جیہڑا اجازت ہے، اوہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں رب ولوں ملے گی۔ تے اوہدے ہتھ مہار زمانی ہے، اوہدی دو جگ تے سلطانی ہے، یعنی سرکار صلی اللہ علیہ وسلم ہر زمانے دے سلطان۔ جی۔ ہر زمانے دے وچ آپ دا ذکر بلند ہے۔ دیکھو، پچھلے انبیاء وی تے آپ دا ذکر کردے آئے نا۔ جی۔ حضرت آدم علیہ السلام توں لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر اک نے کیہدا ذکر ساریاں نے خوشخبری دتی آپ علیہ الصلوٰۃ والسلام دی اور آپ نے وی۔ اور دسیا کہ ساڈے توں بعد اک آخری نبی، جی، آؤن والا صلی اللہ علیہ وسلم۔ اوہدے ہتھ مہار زمانی ہے، اوہدی دو جگ تے سلطانی ہے، اتھے گم عقل انسانی ہے۔ مطلب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شان بہت بلند ہے۔ اتھے گم عقل انسانی ہے، مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکے لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں، چٹے دند موتی دیاں ہن لڑیاں۔ ایہہ پنجابی دے وچ اک صنف سخن ہے جیہدا ناں ہے حلیہ شریف، یعنی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا حلیہ بیان کرنا، اور اک مستقل صنف سخن ہے پنجابی وچ۔ وڈے وڈے چوٹی دے جیہڑے صوفی شاعر نیں اوہ بیان کردے نیں، ایس نعت دا اوہ حصہ ہے حلیہ شریف۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے نا؟ مکھ چند بدر شاشانی، متھے چمکے لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیں ہن مد بھریاں، چٹے دند موتی دیاں ہن لڑیاں۔ ایہنوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں۔ یعنی کسے بندے نوں پچھیا، کسے دہریے کولوں، کہ دہریے نے پچھیا کہ تسی اللہ نوں کس طرح مندے ہو؟ انہاں کہیا جی ساڈے کول اللہ دی دلیل موجود ہے۔ کون نیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم، جنہاں سانوں رب دی پچھان کرائی۔ بے شک۔ ایہنوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں۔ برہان دلیل نوں آہندے نیں۔ رب سچے دی برہان آکھاں یا اکھیاں دا قرآن آکھاں۔ سبحان اللہ۔ یعنی ایہہ محبت دی انتہا ہے۔ جی۔ اکھیاں دا قرآن یا اکھیاں دا قرآن آکھاں، اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تھی شاناں سب بنیاں۔ کیونکہ رب نے انہاں دی شان بلند کر دتی، جیہڑی پوری کائنات تے انہاں دے صدقے وجود وچ آئی ہے۔ جی۔ ہن پیر صاحب رحمۃ اللہ علیہ، نصیر الدین شاہ صاحب، اگے بیان کر رہے نیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ٹور دا، چلن پھرن دا۔ کہندے نیں، قامت موزوں تے ٹور حسین، قامت موزوں تے ٹور حسین، ما زاغ نظر والشمس جمیل۔ اچھا، ایہہ قرآن دا بیان ہے نا؟ جی۔ جی، یعنی کہ والشمس، اصل وچ قرآن توں ہی نعت بیان ہو رہی ہے۔ جی۔ یعنی قرآنی اسلوب ہے، جی۔ قرآنی طریق دے اُتے بیان کر رہے نیں۔ قامت موزوں تے ٹور حسین، ما زاغ نظر والشمس جمیل۔ جنہوں ویکھے آوے رب تے یقین، ایہہ صورت ہے بے صورت تھی۔ بے صورت ظاہر صورت تھی، بے رنگ دسے اس مورت تھی، وچ وحدت پھٹیاں جد گھڑیاں۔ ہے رنگ اس دا بے رنگ نما، دسے صورت راہ بے صورت دا، توبہ راہ کی عین حقیقت دا، پر کم نہیں بے صوجت دا، کوئی ورلیاں موتی لے تریاں۔ ہن اگلے جیہڑا بند ہے، اوہدے وچ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دا ذکر ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ہے۔ لکھدے نیں، ایہدے حسن دا پرتو شمس و قمر، یعنی شمس و قمر وی جیہڑا چمکدا ہے، اوہدے کول جیہڑا حسن ہے، اوہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ اور خیرات ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے توں جیہڑی خیرات ملی انہاں نوں، شمس و قمر نوں، جی۔ اوہدی وجہ توں انہاں چمک ہے۔ بالکل۔ تے ایہدے متوالے ابو بکر و عمر، ایہدے حسن دا پرتو شمس و قمر، ایہدے متوالے ابو بکر و عمر، ایہا رکھسی لاج لحد اندر، ایہا صورت شالا پیش نظر، رہے وقت نزع تے روز حشر وچ۔ قبر تے پل تھیں جد ہوسی گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ اچھا جی، لحد دا بیان ہے، پل صراط دا بیان ہے، قبر دا بیان ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہر مومن دی قبر وچ آؤن گے، بلکہ ہر انسان دی قبر وچ آؤن گے تے پچھیا جائے گا، ہاں وی بندے، منکر نکیر جدوں جگائے گا نا مردے نوں کہ ہاں وی ہن دس کہ ایہہ جیہڑے ہستی کھڑے نیں، ایہناں دے بارے تیرا کی کیتا ہے، توں جاندا ہے نا؟ تے تسی دیکھو، اوتھے جیہڑا اوہ ذکر فرما رہے نیں، جیہڑا گناہگار ہوئے گا نا، گناہگاراں دے وی لاج سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم قبر مبارک وچ وی رکھن گے تے حشر وچ وی۔ سبحان اللہ۔ پل صراط تے۔ جی۔ تے گناہگاراں دی بخشش کروان گے۔ اس لئی اوہ لکھدے نیں، سب کھوٹیاں تھیسن تد کھریاں، یعنی کھوٹے وی کھرے ہو جان گے۔ ہاں، سبحان اللہ۔ کھوٹے وی کھرے ہو جان گے جدوں آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی شفاعت ہوئے گی تے کھوٹے وی کھرے ہو جان گے۔ جی۔ رہے وقت نزع تے روز حشر وچ، قبر تے پل تھیں جد ہوسی گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ تے فیر لکھدے نیں، ستے باغ اکھیں دے جگاؤ ڈھولن۔ ڈھولن محبوب نوں آہندے نیں۔ پنجابی دے وچ بڑا خوبصورت لفظ ہے ڈھولن، کہ محبوب لئی ورتیا جاندا ہے۔ تے ساری کائنات دا محبوب کون ہے؟ سرکار دو عالم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ستے باغ اکھیں دے جگاؤ ڈھولن، بھکھ عاشقاں نوں دکھلاؤ ڈھولن، پھیرا رحمت والا پاؤ ڈھولن، حجرے تھیں مسجد آؤ ڈھولن، نوری جھات دے کارن سارے سکن، دو جگ اکھیاں راہ دا فرش کرن، سب انس و ملک حوراں پریاں۔ یعنی جتنیاں وی مخلوقات نیں، اوہ سارا جگ اوہدا ذکر ہو رہیا ہے۔ دو جگ اکھیاں راہ دا فرش کرن، سارے جگ نے اکھیاں وچھائیاں ہوئیاں نیں۔ کیہدے واسطے؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ اوہ جن و انس ہون یا ہور وی جیہڑیاں مخلوقات اللہ نے پیدا کیتیاں، جی، جی۔ اوہ سب نوں کیہدی انتظار ہے، کیہدی اڈیک ہے؟ دیکھو نا، معراج دا واقعہ تہاڈے سامنے ہے۔ جی۔ کہ حوراں پریاں سارا اتے اڈیک ہو رہی سی نا۔ جی، بالکل سر۔ کہ سرکار آ رہے نیں، تے جدوں سفر آسماناں ول ہویا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا، تے اوہ کی سی؟ دو جگ اکھیاں راہ دا فرش کرن، سب انس و ملک حوراں پریاں، یعنی انسان وی تے جیہڑے فرشتے وی نیں، اوہ اکھیاں وچھائے اکھیاں وچھائی بیٹھے نیں۔ کھلوتے نیں۔ ہاں۔ ہن اگلا جیہڑا بند ہے، اوہدے وچ روضہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حاضری دا ذکر۔ تے جدوں شرطے یا پولیس والے منع کردے نیں کہ حاضری واسطے جیہڑے عاشق لوک نیڑے جاندے نیں تے جالیاں چمدے نیں تے اوہناں نوں منع کیتا جاندا ہے۔ جی۔ اس کیفیت دے دوران جیہڑی کیفیت وارد ہوندی ہے دل دے اتے، اوہدے بارے اوہدی ترجمانی۔ ایہناں جالیاں دے ول آؤندیاں تے، ایہناں مڑ مڑ جھاتیاں پاندیاں تے، ایہناں جھڑکاں ماراں کھاندیاں تے، ایہناں سکدیاں تے کرلاندیاں تے، لکھ واری صدقے جاندیاں تے، ایہناں بردیاں مفت وکاندیاں تے، شالا وت آون اوہ گھڑیاں۔ یعنی بار بار، بار بار، یعنی خواہش ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی جالیاں ول جائیے۔ ایہہ بار بار اوہ گھڑیاں آؤن، شالا وت آون اوہ گھڑیاں۔ کی جن و بشر، کی شاہ و گدا، ڈٹھی جس وی نصیر و شان خدا، اڈے ہوش توں منہ بول اٹھیا سبحان اللہ، ما اجملک، سبحان اللہ، ماشاءاللہ۔ ما احسنک، ما اکملک۔ تے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ تو جی، میں پیر صاحب نصیر الدین رحمۃ اللہ علیہ دی ایہہ جیہڑا نعتیہ کلام سی، ایہدے وچوں منتخب کر کے شعر پیش کیتے نیں، ایہناں دی شرح کیتی ہے، تاکہ ساڈے ویکھن والے تے سنن والے اس کلام نوں سمجھ سکن۔ ایہہ اج دا دوجا پراگا ہے، اگلے پراگے چ پیر صاحب دا اسی ہور کلام پیش کراں گے۔ مزید آپ دا جیہڑا نعتیہ کلام ہے، اوہدے بارے گل کیتی جائے گی۔ تے مثلاً میں اک شعر میرے ذہن چ آ گیا ہے، محبت دی گل تے بیان کراں گا۔ جی، جی۔ مدینے دے نظارے بھالدا ہے، میرا دل وی میرے ہی نال دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا دل وی میرے نال دا ہے۔ میرے ہی نال دا ہے۔ مدینے دے نظارے بھالدا ہے، میرا دل وی میرے ہی نال دا ہے۔ تے ایہہ جناب، ایہہ کلام انشاءاللہ اگلے پراگے چ۔ تے اسی اپنے سنن والے تے ویکھن والیاں نوں اجازت چاہواں گے اگلی بیٹھک لئی۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔